کرن لگا 1999 توں۔ ہن 2018 آ گئی، کنے سال بن گئے؟ 19 سال ہو گئے انہاں بندیاں دے منہ ویہندیاں، جیہڑے بال اودوں جمے اور جوان ہوئے بندے۔ تے اجے ساڈے نیناں اکھے وی نہیں غزلاں سنیاں۔ ایڈی گل نہیں رہی ہوئی۔ تے کم از کم دھرنے جوگے اسی ہن ہو گئے ہاں۔ اوہدے واسطے لمبے چوڑے پلان تے اعلان دی ضرورت کوئی نہیں، جتھے اسی کھلو جائیے، اوتھے خدا دے فضل نال دھرنا ہے، بس۔ جدوں اس جگہ تے دھرنا ہویا ہے نا، اتھوں وی بچیاں میرے نال اس ویلے ہی رابطہ کیتا ہے۔ اک بچے مینوں فون کیتا جی، ساڈی سرپرستی کون کرنی ہے؟ میں آکھیا، مدینے والے۔ ساڈی ساریاں دی سرپرستی سائیں کردے۔ سکھے کی منڈی دے اندر ایہہ چھوٹے شاہ صاحب نیں، سید علی رضا شاہ صاحب، انہاں توں وڈے نیں ماشاءاللہ، میرے توں چھوٹے نیں۔ ایہہ اوتھے کلے ہی آ کے کھڑوتے۔ شاہ صاحب کلے کھڑے ہوئے نیں چوک وچ۔ تے خدا دے فضل و کرم نال اس توں بعد مڑ شہر سارا نہیں کھلیا، 3 دن شہر بند رہیا۔ اور ایہہ سکھے کی ہسٹری وچ پہلی مرتبہ ایسا کیا بات۔ کہ 3 دن پورا شہر دکاناں سمیت ہر شے بند رہی ہے، کوئی چیز نہیں کھلی۔ کہ بس بھئی بند ہو، جنی دیر تے حضور دی گل ہے، اونی دیر دی دنیا گلاں ختم۔ اس واسطے بھائی اور عزیزو، تسی اپنے جذبے سنبھال کے رکھو اور نبی پاک سرکار دا دین اپنے اندر راسخ کرو، مسجد جایا کرو، نماز پڑھیا کرو، دین نوں عملی طور تے اپنے اندر داخل کرو، تاکہ جدوں بھی نبی پاک سرکار دے نام تے تہانوں جانا پوے، تہانوں تیاری دی ضرورت محسوس نہ ہووے۔ ہر ویلے گھوڑے بنھ کے رکھو۔ ایہہ جیہڑی گھوڑے بنھن والی آیت آئی نا، ایہہ ہن بالکل اوہدی ہن ضرورت ہے کہ ہن تسی اپنے گھوڑے ہر وقت بنھ کے رکھیا کرو، جس ویلے ضرورت پوے۔ ہن ساڈے سکوٹر وی انہاں گھوڑیاں والی جات ہی، ساڈیاں گڈیاں وی انہاں گھوڑیاں والی جات ہی، جتھے لوڑ پوے اس ویلے کک مارو۔ سکوٹر اپنے پالش رکھیا کرو، تیل پا کے رکھیا کرو، کسے ویلے وی ہڑتال ہووے تے کک ماریا پیڑی تے اٹھنے چاہیے۔ ہن اسی ختم پڑھاں گے، نماز ظہر the time ہو گیا۔ تے شہید دی بلندی درجات واسطے دعا ہووے گی۔ اللہ کریم میرا اور تمام علماء دا اور آپ سب دا آنا اور بیٹھنا قبول و منظور۔